اج دا جمعہ ہے افضلیت ابو بکر صدیق. اہل سنت و جماعت دا اے سونا سچا مذہب ہے. افضل البشر بعد از انبیاء بالاتفاق بالتحقیق خلیفہ بلا فصل. اس کائنات دے اندر جیڑی ہستی ہے او دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی. کوئی مننے نہ مننے او دے اپنے نصیب نے. میری یہ عقیدت محبت ہے کہ جناب دی خدمت دے اندر اللہ دا قرآن بھی کھول کے پیش کیتا جائے, نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں احادیثاں بھی جناب دی خدمت پیش کیتیاں جان. سب تو پہلا ساڑھے واسطے دلیل ہے اللہ دا قرآن, پھر اللہ دے قرآن تو بعد نبی پاک صلی اللہ تعالی وسلم دا فرمان. جدو مسئلہ قرآن جو ہی حل ہو جائے تو پھر حدیث وال جانا پہندا نہیں. تے جے قرآن چ ہر علم موجود ہے, لیکن ساڑھے کو علم تھوڑا نا کہ قرآن چ لبھی ہے کی میں سمجھ آ رہی جی. پھر ساڑھا ناقص علم تھوڑا علم ہے, کمپیسٹی ساڑھی چھوٹی ہے, پھر سمجھ نہیں ہوندی. پھر نبی پاک صلی اللہ تعالی وسلم دے بوئے دا سہارا لینا پہندا کہ حضور نے اس کام واسطے کی ارشاد فرمایا. تے جے حضور دا فرمان واضح طور تے اس کام دا اعلان کر دوے تے پھر صحابہ تک پہنچن دی لوڑ نہیں پہندی. پھر حضور دا فرمان کافی ہے. اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی بھی سانو سمجھ نہ آوے تے پھر نبی پاک دے یاراں دا بوہا کھڑکائی دے کہ انہاں دا اس مسئلے دے بارے عقیدہ کی ہے. سمجھ آگئی بھئی, انہاں دا اس مسئلے دے بارے عقیدہ کی ہے. پھر سمجھ آ جاندی ہے کہ یہ مسئلہ کیویں ہے. اللہ دے قرآن نے کی کیا ہے, نبی پاک دے فرمان نے کی کیا ہے, صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی جماعت کی آندی رہی ہے. صحابہ تو بعد ائمہ مجتہدین مفسر محدث یہ لوگ جڑے نے ایک ہی کہندے رہے نے عقیدے دے بارے. الحمدللہ ثم الحمدللہ. پھر اپنی گفتگو نے اتھو شروع کر رہے ہیں. عقیدے دے حوالے دے نال تواڈے ورگا کوئی نہیں. عقیدے دے حوالے نال تواڈے ورگا بولیے کوئی نہیں. کم کہے دے گندے ہون مندے ہون تے اس بندے دا فعل ہے, عقیدے دا فعل نہیں. بہرحال حضور دے دیوانے ہو. قرآن کریم فرقان حمید دے اندر بھی رب العالمین نے شان سیدنا صدیق اکبر نو کھول کے بیان فرمایا. اور جیڑا پھر نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اس غار دے والے یار جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, آپ دی صداقت دا, آپ دی صحابیت دا جیڑا بندہ انکار کرے او مسلمان رہندا ہی. علامہ نصفی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اور ان ابا بکر لم یکن صاحب رسول اللہ فہو کافر. بے شک جو ابو بکر رضی اللہ تعالی عنہ کے صاحب رسول ہونے کا انکار کرے وہ کافر ہے. صاحباندے نے دوست نو قریبی نو. علامہ نصفی نے فرمایا من انکر صحبت ابی بکر فقد کافر الانکار ہی کلام اللہ. جو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کے صحابی رسول ہونے کا انکار کرے, جو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کے صحابی رسول ہونے کا انکار کرے, فرماتے ہیں فقد کافر, وہ بندہ تے گیا وہ کافر ہے. پھر کافر الانکاری کلام اللہ انکار کس دا کیتا ہے؟ فرماندے نے وہ اس وجہ تو کافر نہیں ہویا
کہ انہیں ابو بکر صدیق پاک دا فرمایا انہیں اللہ دے کلام دا انکار کیتا ہے، کلام اللہ دا انکار کیتا ہے۔ جیدی صحابیت اللہ دا قرآن بیان کرے، اب بولو جیدی صحابیت اللہ دا قرآن ان کو 15ویں صدی کو چول اٹھ کے آنکھیں جی نہیں ہم مانتے نہیں، بندہ پوچھے تینوں کون مانتا ہے، تیری اوقات کی ہے کہ نبی پاک دے صحاب تے تو جناب اللہ کوئی ایسی ویسی بات کرے۔ اللہ دا قرآن تے ایک قدے دے بارے نہیں، اللہ دا قرآن پوری جماعت دے بارے ہی شانہ بیان کرتا ہے۔ اللہ رب العالمین دا کلام ارشاد فرماتا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ فرمایا میں انہوں نے وعدہ کیتا ہے، وعدہ کیتا ہے، وعدہ قضا کیتا ہے، جنت دا وعدہ فرمایا، جنت دا وعدہ فرمایا، جنت دا وعدہ ایک ادھے دو چار نہیں، پوری جماعت، پوری جماعت دیا اے شانہ نے ابو بکر صدیق دے پوری جماعت دے منیٹر نے، پوری جماعت دے سردار نے، پوری جماعت دے امام نے۔ اچھا سنے جی سنے، افضلیت دے والے نال میں جناب دی خدمت حدیثہ پیش کرنا چاہنا۔ امام کنوں بنایا جاندہ ہے؟ جیڑا قرآن سونا پڑھے، توجہ ہے جی؟ پہلا مسئلہ سنے جی، امام کنوں بنایا جاندہ ہے؟ جیڑا قرآن پاک سونا پڑھے، اطاعت گزار ہوئے۔ دو بندے نے مثال دے طور تے دو قاری صاحب آگے نے مسجد امام رکھنا جی انہوں نے، ہن ویکھنا ہے کہ اے دے جو قرآن سونا کیڑا پڑھدا ہے، پھر ویکھنا ہے جو سروس زیادہ کی دی ہے، اے دے جو نمازاں چنگیاں بہتیاں کنے پڑھیاں نے، انہاں دا بیک گراؤنڈ سب تو اچھا کیدا ہے؟ توجہ ہے بھائی جملے اول، اے عام امام دی بات پیش کر رہے ہیں، عام امام دی۔ پھر اگر قرآن دوئیں سونا پڑھن، نمازی بھی دوئیں اچھے نے، پھر عقیدے دے بھی پکے نے، پھر اے ویکھیا جاندہ ہے کہ عمر زیادہ کی دی ہے۔ اوہ عمر زیادی کیڑی ہے؟ جنہیں زیادہ نیکیاں کنے کی دیا نے، بہتا تقوی اللہ کون ہے، بہتا طہارت اللہ کون ہے، کنوں امام بڑھایا جائے؟ پھر حضور فرمایا جی دیتے دل ٹھہر جائے انہوں پھر امام رکھ لو، انہوں پھر کی رکھ لو؟ امام رکھ لو۔ جدو امام رکھ لئیے تو پھر امام کی نقش کٹیا جانا۔ بندے بیوقوف نے جڑے امام دی بدخوئی کر دیں، میں نے تو یہ سمجھ نہیں آؤں نیت کے بھی پیچھے ایسی امام دے، پھر اوت جا کے آؤ چھڑو جی قاری صاحب دے کام نے، قاری صاحب دے کام نے، اپنے حال بھی چاہتی مار لو، اپنے گیڑے پانچ بھی چاہتی مار لو۔ حاجی صاحب تو ہی ہوتے پڑھ کے آئے ہو کہ پیچھے امام دے تھے آن کے آندے ہو پہ قاری صاحب نے کی پتا، جب پتا نہیں تے پھر وہ امام تے نہ ہو، کم از کم بندے نو ہوش تے ناخن لینے چاہیے دینے، یا تے امام مننے تے یا پھر امام نہ مننے۔ اچھا سنے جی، حضرت ابو بکر صدیق اے امام، پھر انہیں امام رکھ لو۔ حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ القریب نو حضور نے تنہائی اندر بلایا، فرمایا علی میں اللہ دی بارگاہ 3 باری عرض کر چکیاں، یا اللہ اپنے مسلح تے کھڑا کنوں کراں؟ اللہ تو اجازت دے میں تے علی نو کھڑا کراں، علی نو کھڑا کراں، علی نو کھڑا کراں۔ حضرت علی المرتضی شیر خدا فرماتے نے نبی پاک نے فرمایا کہ رب نے منو 3 مرتبہ ہوئی جواب دیتا ہے، سونیا تیرے تو بعد اس مسلح دا حقدار ابو بکر صدیق ہے۔ بولیے سبحان اللہ۔ 3 مرتبہ حضرت نبی پاک نے فرمایا، حضرت علی خود اس بات سے راوی علی علی کرن والے نو علی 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 کیتا بھی رکھنا چاہیے، جیڑا کیتا علی والا نہ رکھے علی والا ہو سکتا۔ علی پاک دے ابو بکر صدیق نو امام منے ہیں، پیچھے اس امام
سمجھ آ رہی بھائی؟ 2 جمعہ میں لیٹ ذکر شروع کیتا ہے، کوئی نہیں انشاءاللہ 2 گانوں نکل جاؤں گے۔ علی پاک نے امام تسلیم کیتا جناب سیدنا ابو بکر صدیق پاک۔ آج کو بندہ تو انو کہے تے ادھر ویکھنا نہیں، نبی پاک دے فرمان وال ویکھنا ہے، اللہ دے قرآن وال ویکھنا ہے۔ سمجھ آئی جی؟ بلکہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کسے صلح دے معاملے جی کتے مسجد جو باہر سن، حضور جس ویلے تشریف لے آئے لیٹ سن، نماز دا ٹائم جڑا جا رہے، حضرت بلال نے اذان پڑھی تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی اس جگہ تے موجود نہیں۔ عمر پاک نو صحابہ نے عرض کی تھی جی تسی تشریف لیاؤ تے اپنا جماعت کراؤ۔ جس ویلے نبی پاک صلی اللہ تعالی وسلم دے کان دے اندر آواز پئی کہ جماعت کران والا کون ہے؟ فرمایا جناب عمر نے۔ نبی پاک نے 3 مرتبہ فرمایا عمر نو پیچھے کرو، رب ماندا ہی نہیں کہ صدیق دے ہوندیا کوئی دوسرا مسلے تے کھڑا ہو جائے۔ حضور صدیق حاضر ہی حضور نے فرمایا صدیق دا انتظار کیتا جائے۔ یہ فعل عمل کیتا حضور دی اکھاں دے سامنے، بالکل سامنے۔ بات سنیں، مسئلہ سنیں، ایک مسئلہ سنیں۔ مسجد، اس مسجد دا امام میں، سمجھ آئی؟ میری اجازت تو بغیر اس مسئلے تے امامت کوئی نہیں کرا سکتا۔ جو ہے بھئی میری اجازت تو بغیر اس مسئلے تے امامت کوئی نہیں کر سکتا، پاویں جڑا مرضی آوے۔ کئی دفعہ میرے محافل تے شیخ الحدیث استاد تشریف لے آندے انہاں نوں مکان دی جماعت آپ فرماندے نے جماعت تو کرانی، حالانکہ یہی انہاں دے بچے ہیں۔ استاد دے پہاڑ تے بچہ جمدا تے شاگرد جمیا ہی نہیں، علم دا قد بڑا ہوندا ہے۔ کئی مرتبہ انہاں کہنا نہیں بھئی یہ منصب تیرا ہے، ایتھے جماعت تو کرانی۔ اور امام دو پوچھن تو بغیر اگر کوئی بندہ آ گیا باہروں، امام صاحب اگر موجود نے اس جگہ تے 2 4 5 منٹ تک یعنی مسجد اندر حاضر ہو سکتے ہیں، کوئی بندہ امامت کرا سکتا نہیں جی تو ہی وضو کر رہے تو میں کہا جماعت کرا دے، ہو ہی نہیں سکتا، نماز ہوندی نہیں۔ نبی پاک نے فرمایا عمر نہیں ابو بکر صدیق۔ اور سمجھ آ رہی والے ہو؟ ابو بکر صدیق دے ہوندیا عمر امامت کرا سکدا؟ بولیے امامت کرا سکدا؟ سونیا صدیق دے موجود ہی نہیں۔ حضور نے فرمایا موجود نہیں، صدیق دا انتظار کرو، میرا رب ماندا ہی نہیں صدیق دے ہوندیا کوئی دوسرا مسلے تے امامت کرائے۔ سنو میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دیوانیوں، شمع رسالت دے پروانیوں، کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور انج بیٹھے ہوئے نے اپنے غلامہ دے اندر، ابو بکر صدیق بھی حاضر نے۔ افضلیت ابو بکر صدیق دی بات کرنا جانا، نبی پاک نے فرمایا ابو بکر صدیق جی آقا یا رسول اللہ فدا کا امی وابی، آقا میرے ماں باپ جنابہ دے قدمہ تو قربان ہو جن۔ سنیا حکم ارشاد فرماؤ کی آکھنا جاندے ہو؟ حضور نے فرمایا اے تے دس جدو کل جناب اللہ کل ودین او جڑا عالم روا دے اندر رب العالمین نے جلسہ کیتا روحاں نو اکٹھیاں کیتا، روحاں کو پوچھیا دسو تے صحیح کیا میں تواڈا رب ہاں؟ کیا میں تواڈا رب ہاں؟ عالم روا دے اندر رب العالمین نے جڑا پوچھیا روحاں دے کول، ابو بکر صدیق تینوں یاد ہے او دن سب تو پہلا جواب کنے دیتا سی؟ بولیو سبحان اللہ۔ گالے عالم روا دی، نبی پاک نے پوچھے صدیق یادی، ابو بکر صدیق عرض کر دینے سونے
اج بھی میرے کنا دے اندر اونجی آواز گونج دی ہے جیڑی ہاتھ پہ غیبی جو آواز آئی رب العالمین نے پوچھیا وہ کیا میں تواڈا رب ہاں؟ سب تو پہلا حضور نے فرمایا دس پھر اوتھے کون بولیا سی کنے کیا سی یا اللہ تو رب ہے؟ حضرت ابو بکر صدیق عرض کردے نے سونیا عالم ارواح دے اندر سنے سب تو پہلا قالو بلا کیا سی سونیا کوئی اور نہیں سی بلکہ تسی آپ خود جناباں دی ذات نے سب تو پہلا قالو بلا کیا یا اللہ تو ساڈا رب ہے یا اللہ تو ساڈا رب ہے ابو بکر صدیق عرض کردے نے سونیا پھر تیرے تو بعد کل نبی تے کل رسول 1.25 لاکھ نبی تے رسول بولے یا اللہ تو ساڈا رب ہے یا اللہ تو ساڈا رب ہے نبی پاک نے فرمایا صدقتا یا صدیق اے صدیق تو سچ کیا ہے اے صدیق تو سچ فرمایا ہے ابو بکر صدیق چپ کر گئے حضور نے فرمایا صحابہ سنو سنو سب تو پہلا عالم روا دی اندر اللہ دی وحدانیت دا میں اعلان کیتا سی میرے تو بعد نبی تے رسول بولے سن حضور نے فرمایا نبیاں تے رسولاں تو بعد جس بندے نے عالم روا دی اندر اللہ دی وحدانیت دا اعلان فرمایا سی او کوئی اور نہیں او میرا ابو بکر صدیق حضور نے فرمایا ابو بکر نو پتہ ہے عالم رواح اندر پہلا کون بولیا میں بولیا یعنی میں ہی کیا یا اللہ تو ساڈا رب ہے پھر میرے تو بعد نبی رسول بولے حضور نے فرمایا صدقتا یا صدیق صدیق تو بالکل سچ فرما رہا ہے اوتھے پہلا جواب میں دیتا پھر نبیاں دیتا پھر رسولاں دیتا ان سوال تے بندہ نا تے بعد اندر کنے دیتا ان پوچھیا کسے نہیں حضور نے فرمایا غلاموں ہن میری سنو میں دسنا نبیاں تے رسولاں تو بعد دنیا دی بات نہیں عالم رواح دی گل کر رہے ہیں عالم رواح دی اندر جن نے پہلا سب تو جواب دیتا وہ کوئی اور نہیں ابو بکر صدیق عالم رواح اندر بھی نبیاں تے رسولاں تو بعد پہلا نمبر بولیے ابو بکر گج کے اینج نہیں اینج مسئلہ حل نہیں ہوندہ مسئلہ ہوندہ بار بار بولیا جاوے دل تے بات نقش ہو جائے پھر جناب اللہ گل سمجھ ہوندی ہے عالم رواح دی اندر بھی پہلا نمبر جناب ابو بکر اور مزنال جناب ابو بکر صدیق دا ابو بکر صدیق دا پیدا ہوئے سب تو پہلا نبی پاک دی تصدیق کرنے والے بولیے ابو بکر صدیق ایتھے بھی پہلا اسلام لیان اندر پہلا نمبر ابو بکر صدیق دا مالو دولت جانو دل ہر چیز نبی دے ناتے قربان کرن وچ بھی پہلا نمبر اینج نہیں مزے نال سبحان اللہ پہلا نمبر ابو بکر صدیق دا خلیفہ بنن اندر بھی پہلا نمبر جناب ابو بکر صدیق دا نبی تے مال و دولت خرج کرن اندر بھی پہلا نمبر ابو بکر صدیق دا مسجد سب تو پہلا اسلام دی مسجد بنان وچ بھی پہلا نمبر جناب ابو بکر صدیق دا بولیے بولیے سبحان اللہ اور میری سرکار دے دیوانیوں پہلا نمبر ابو بکر صدیق دا نبی دے نا تو مارا کھان وچ بھی پہلا نمبر ابو بکر صدیق دا مکے دی اندر اللہ دی توحید دا اعلان کرنے والے نبیاں دے رسولاں تو بعد پہلا نمبر ابو بکر صدیق دا
نبی پاک دی امت دا پہلا خطیب او دا نام بھی ابو بکر صدیق ہے، پہلا مبلغ ابو بکر صدیق دا نام ہے۔ جنگاں اندر پہلا نمبر ابو بکر صدیق دا مختصر کراں اے 19 حدیثاں نے پہلا نمبر ابو بکر صدیق دا او اینا کو علم ہے میرے کو اینا ہائے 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 سلطان بہو آندے نے نام ماسا نام تولا سلطان العارفین آندے نے نام سیر چھٹا کی تے نام سرسائی نام تولا میں تولا تینا میں ماشا تے گل رتیاں تے رتی بھی نہیں رتی ہوا تے رتیاں نل تلاں او میں رتیاں تو بھی گل گوائی اینا کوئی علم ہے تے 19 حدیثاں میں تھے پڑھ سکنا جدے اندر نبیاں دے امام نے فرمایا پہلا نمبر ابو بکر صدیق دا وصال کر کے نبی پاک دے وصال تو بعد قبر دے اندر پہلا نمبر بولیے ابو بکر صدیق پاک دا حضور نے فرمایا جدو قبرہ کھلن گیا ایک ہاتھ دے اندر جناب ابو بکر صدیق دا ہاتھ ہوئے گا میرے ایک ہاتھ دے اندر جناب عمر دا ہاتھ ہوئے گا حضور نے فرمایا اینج میں اٹھائیں حضور اینج مسجد نبی تشریف لے کے آ رہے ہیں انجی حضور نے دعا غلامہ دے ہاتھ پڑے حضور نے فرمایا صحابہ ویکھن رہے ہو اے منظر ویکھ رہے ہو جدو میں قبر چو اٹھاں گا تے انجی اٹھاں گا جن جال تسی مدینے دیاں گلیاں اندر ویکھ رہے ہو پہلا نمبر قبر اندر بھی ابو بکر صدیق دا اٹھن دے پھر بھی پہلا معاشر لگ گیا قیامت برپا ہو گئی سوال و جواب معاشر دے اندر بھی پہلا بندہ جڑا اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا او دا نام ابو بکر صدیق عالم روا تو لے کے عالم روا جے جہان نہیں بنیا زمین نہیں بنی عالم روا تو لے کے قیامت تک صحاب و کتاب تک نہیں بلکہ حضور نے فرمایا جڑا جنت اندر بھی پہلا جائے گا او دا نام بھی ابو بکر صدیق ہے جنت دے حوالے دے نال بڑیاں روایات مل دیاں نے حضرت علی پاک دے بارے حضرت جناب سیدہ فاطمہ جناب امام حسن حسین دے بارے انہیں نہیں کہ حضور نے وہ غلط کیا ہے تے اے غلط کیا ہے اے دریائے رحمت ہے چاند دے ساری امت نو پہلا ہی گزار دیں سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانیوں سننے ترمذی شریف معتبر کتاب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والے دنال فرمان جناب عمر پاک دا فاروق اعظم عمر پاک دا نا لیا شیطان نسدا ہے فاروق اعظم
فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ساڈے سردار نے سب تو بہتر سب تو افضل نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو بعد جیڑا افضل تے سچا تے آلہ تے اولا بندہ سی او دا نام ابو بکر صدیق کون آندے نے حضرت عمر فاروق توجہ رکھو جملے عمل عمر فاروق آپ فرماندے نے حضور تو بعد سب سے بہتر رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے بعد اور رسول پاک کے نزدیک اور ہم سب صحابہ کی جماعت کے نزدیک جو سب سے افضل تھے نام کیا ہے بولیے سنو بھئی سنو حضرت علی پاک دی زبانی علی المرتضی شیر خدا الریاض النظرہ کتاب دے اندر حدیث موجود ہے حضرت سیدنا اسبغ بن نباتہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں خود استفسار پوچھیا ترلا منت کیتا علی پاک دی خدمت دے اندر حضور دسو دے صحیح امت محمدیہ دے اندر مصطفیٰ جان رحمت تو بعد سب تو افضل کون ہے سوال کرنے والے بھی صحابی رسول نے جدے کولوں سوال ہو رہے ہیں ڈبل ٹرپل نسبتانے خاندان مصطفیٰ دا چشم و چراغ بھی ہے نبی دا ویر بھی ہے نبی دا صحابی بھی ہے نبی دا دماد بھی ہے پوچھے علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے کولوں گیا حضرت سیدنا اسبغ بن نباتہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں پوچھے علی پاک کولوں علی پاک نے فرمایا او میرے بھائی او نبی پاک دے سچے دیوانے سن اس کائنات دے اندر رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو بعد جڑے سب تو افضل نے انہاں دا نام جناب ابو بکر صدیق آپ آندے نے میں پھر عرض کیتا ابو بکر تو بعد کون حضرت مولا علی آندے نے پھر حضرت سیدنا عمر فاروق دا مقام ہے پھر آندے نے میں پھر علی پاک نو پوچھیا تیسرا نمبر کی دے فرماندے نے تیسرا نمبر عثمان غنی ذوالنورین شان حق چار یار میں بیان نہیں کر رہا صرف افضلیت بیان کر رہے ہیں حق چار یار شان علیحدہ ہے یہ بھی لال مروا دیاں گلنا جو شان چار یاراں دی شان موجود ہے جنت چوں یاراں دی شان موجود ہے یہ موضوع الگ ہے علی پاک کو لاندے نے میں پھر پوچھیا حضور اس تو بعد حضرت سیدنا اسبغ بن نباتہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر حضرت علی پاک نے انج سینے تے ہاتھ رکھ کے آکھیا پھر میں اے ترتیب ایویں کو گھروں نہیں ملی ترتیب خدا دی ذات نے خود بنائی ہے توجہ ہے بھئی ایک بندہ مت خیال کرے کہ صحابہ دی جماعت نے ترتیب بنائی ہے یہ اللہ نے خود بنائی ہے بابا اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری ترجمانی کر گیا سارے یار نبی دے سونے افضلیت ابو بکر صدیق ایک دو چار پانچ دس سے نہیں وہ بندہ سنی ہے ہی نہیں وہ بندہ مذہب حق اہل سنت جماعت کار بند ہے ہی نہیں جیڑا نبی پاک دے کسی ایک صحابی تے لان تان کردہ ہوئے یا کسی نو صحابیت انکار کردہ ہوئے نبی پاک دے کلہم صحابہ بمائے سیدنا میر معاویہ جناب حضرت ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ کلہم نبی دی ساری جماعت سارے یار نبی دے سونے تے نہیں کوئی نا چاہ
کوئی مقامہ یار نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی اینا سونیا یارا برگا نہ اس ترتیب پیدا کیتا اوے نہ جان نثارا برگا آزم شان اوے شان صدیق کی پوچھنا کلا یاری ہزارہ برگا آمین و مال